جی تے میں کالج چوں گھر واپس آ گیا تے امی جان جیہڑا نے کپڑے دھو رہی ہے، کجھ جیہڑے نے کپڑے دھو تے سکنے پا دتے نے تے باقی امی جان جیہڑا نا روٹیاں پکا رہی ہے، کیونکہ اچانک جیہڑے نا مہمان آ گئے نے، مامی جان تے ماموں جیہڑے نا آئے نے۔ عبدالرحمان دی امی نوں پچھن آئے ہن۔ ہاں جی۔ تے انہاں واسطے میں روٹیاں بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنے آں شروع۔ ماشاءاللہ موسم جیہڑا نا کافی چینج ہو گیا ہے، تقریباً جیہڑی نا ٹھنڈ بن گئی ہے۔ تے امی جان جیہڑا نیچے ناشتہ بناندی پئی، ہن جیہڑا ناشتہ کر تے فیر جیہڑا نا کالج چلنا۔ تے امی جان جیہڑی نا ہن چائے بنا رہی ہے۔ ہاں جی، چاہ بنا رہی ہاں میں۔ اگے نا وچ دودھ تے رکھیا جی میں، تے ہن نا پانی پایا تھوڑا، چینی پیندی پئی ہاں۔ گنیش اج آیا بیٹھا، سانجھرے وی ناشتہ کرے۔ عبدالرحمان علی نہ اٹھی گیا تے گنی اٹھی تے آ گئی۔ گنی، بھکھ لگ گئی؟ ہیں؟ بھکھ، ایہدے سر ویکھ لئی نا، مینوں بھکھ لگی پئی جاب۔ رس ہی نہیں کہ ہی نہ۔ ہاں، گنی کول اج رس ہی کوئی نہیں، اج ایویں چاہ پینی ہے۔ اج رس رس کوئی نہیں۔ اج رس کوئی نہیں۔ جا رس لایا تے مڑ نا چاہ پی لے۔ چاہ رس لایا ہی نہیں۔ ایہدے اندر رس دی پیا جیہدے جاندا پیا۔ ہاں؟ بوہا لا کے اندر جاندا پیا، گندے رس پئے۔ عبدالرحمان آج ستا ہویا۔ عثمان۔ گنی آ۔ ہیلو۔ گنی، جا دکان توں ابو کو رس لے آ، دیکھو۔ اور آ ادھر لے آنے۔ جا۔ دکان توں لے آنے رس۔ اگے بھج جا۔ گنی۔ چاہ تاں ہن ہوئی کھڑی ہے۔ چاہ تاں تیار ہی ہو گئی، کیونکہ ایہہ چلھے جیہڑے نا سیک بہت زیادہ امی جان لگدا۔ زیادہ لگدا۔ ایہہ نا شاہین نے اگلے دن مٹی لائی ہے، اس چوں صحیح ہو گیا، گئے تاں اج مڑ بننا تھا۔ ہاں جی۔ تے اج کوئی تھوڑی جہی مٹی دی چران دی سو لا کے نا، ہن ایہدے چ نا بالن تھوڑا وی ہووے نا، تے سیک زیادہ لگدا۔ پتہ نہیں، شان علی، عثمان اج گیا پٹھیاں نے سانجھرے پیا آہندا اج میرے کول کوئی نہیں ہے، دعا ریڑھی کسے کول منگ کے گیا وی ہے کہ ہلی تے نہیں انہاں نے لگا بندہ۔ اس تاں چاہ ہلی پیتی وی نہیں ہے۔ میں تاں نہیں ہلی تے وندے کوئی نہیں ہلی۔ وندے نہ جنتا۔ ہاں۔ جاؤ آن تے میں آکھیا چاہ پی کے تے مڑ وگ گیا، جو دن چھڑکے ہوندے نے مڑ۔ اتاں چاہ پکی ہوئی جیہڑی پئی ہووے، او وی ہوندی۔ ہاں جی، کالی ہو جاندی تے ٹھر جاندی۔ ہاں جی۔ عثمان باہر جاندا، آ جاندا، تے او پی لیندا۔ لا گیا کوئی منگ تے کہ؟ پتہ نہیں، اتھے آئے تے صحیح کھاڑے کو لا گیا سی۔ کول ہن تے او وی اگاں دے پکے نہ جا وڈی۔ کوئی پتہ نہیں۔ چاہ ہو گئی تیار؟ ہوئی پئی ہے چاہ تے عثمان کدے، او وی پی لیندا۔ او آ ریڑھی ابدو جو لیندی، انہاں توں منگ تے لا آندی۔ شان علی ناشتہ کر تے توں وی پتر سکول جاونا۔ ریڑھی آپاں کول ہے کار۔ امی جان اگا تو روٹی پکائی کرو تے جیہڑے نے بھکھ بہت زیادہ لگدی ہے۔ او تے روٹی تے ہی مڑ دیر ہو جاندی کردے کردے، تے مڑ آئی تے پچھے مڑ چلو روٹی تے ہی پکا دے۔ اک نالے مڑ سانجھرے توں رکھی روٹی کھاندا ہے نا۔ چلو آئی تے پچھے مڑ سانجھرے پکا لی کرساں روٹی۔ ریڑھی ہے کائی نہیں، تے اودوں منگ تے لا آندی، انہاں ہی سٹنے ہوندے، تاں ہی سانجھرے گئے آں جے چلو آپاں لا گنی اندر بندہ اندر کوئی شے نوں نہ ہتھ لاوے تے کہ نہیں۔ اور آ جا۔ اور آ جا، آ رس کھا لے۔ اور بھج۔ گنی آ۔ ہیلو۔ گنی۔ اور آ، لے چاہ پکی پئی سی۔ اور آ عثمان۔ عثمان، ایتھے اندر گنی وندا ویکھیو، ایتھے اندر بوریاں جیاں پئیاں نیں، تاں دیکھ کوئی شے۔ ہاں، اک دے داتری مینوں۔ ہاں؟ فیڈر چکی بند۔ آئی عثمان۔ پہلے چاہ ہن پی لے تے مڑ بعد پٹھیاں نوں وگ جا۔ جیہڑی منگی ہوئی او وی سچا جو بھائی اگلے دن دے وی نہ ہی، سانجھرے سانجھرے گیا۔ اور مڑ آ کے چاہ پی لے، پی کے تے مڑ بعد۔ لے تے چاہ پی لو، رکھ مڑ ختم۔ اچھا، دو لتی اگر نہیں ٹھار کے دے دی۔ گنی اج فیڈر اچ پیوں چاہ۔ ہاں، فیڈر اچ چاہ لے آیا۔ رس کوئی نہیں آئی؟ رس کوئی نہیں۔ جا ابو کول لے آ ادو۔ ہیلو، جا دکان چ چا لے جا پیو کول۔ جا۔ اے دوجا لایا رس۔ جا عبدالرحمان نوں لیا دے۔ ہین کہ کوئی نہیں رس؟ گنی آ۔ رس ہین کہ کوئی نہیں؟ عبدالرحمان تاں اج ہلے تے ستا پیا۔ راتی ایڈا ستا نہ ہی تے ہن او سائیں گیا۔ او لایا پھڈا نہیں کر دے۔ چاہ کر دے۔ چاہ نہ پھڈا نہیں دے۔ او لے۔ آ میں نے دودھ وی کوئی نہیں ہونا۔ کوئی نہ۔ آ چاہ۔ آ لے۔ گنی۔ آ پھڑ لے۔ آ لے۔ رساں نال ہی اس پینی، ایویں تے نہیں پیندا۔ رس اج میرے کول تے اس کوئی نہیں لایا وے میں گھرے۔ سدھا اگاں میرے لیا، اگاں بھائی۔ اگاں آ۔ آ لے، آ پئی اے۔ آ تھوڑی جہی پا دتی، میں آکھیا سڑ نہ جاوے تھوڑی۔ گنیا، جا عبدو رس لایا آ پلو۔ جبے کار او نہ ریڑھی تے پٹھے لایا منیں تے آپاں دی پاروں بیٹھے رہسن دی، آپاں تھوڑے جہے لایا منیں دے۔ کلا جیہڑا جاندا ہی نہیں، تیرے نال جانا پوندا تے تاں توں وڈھ کے لایا۔ ہور خوشی ہویا چاہ پی کے۔ ہور لینی ہے؟ ایدو ہور لا لا۔ ایدو ہور لا لا۔ ایدے دے امی نوں۔ اوتھے بہہ پی لے توں۔ ایتھے بہہ جا۔ ہور لا، ہور لا لے۔ ہور دے نا۔ ہور دے۔ اے لے عثمان، تھوڑی جہی دے رہی، گنی تو تھوڑا جہا پی جو تے نہ پی۔ چاہ تاں بندہ ہٹ تے ہی پی لیندا پئے، پٹھے لایا ہی۔ اے لے گنی۔ ہیٹھ رکھ چاپے چال۔ چال پی لے۔ پی لے۔ پی لے، مکھیاں ڈگدیاں نیں۔ اکے واری مکا لیندا۔ اکے واری مکا لیندا۔ بہوں تیز ہے، ہاں گنی۔ گنی آ۔ ہاں، رس کے نہیں صحیح۔ تھوڑی۔ تھوڑی گھتی میں کہ سڑے نہ۔ ایتھے، آئی۔ اے چاہ پیتی جی توں پی۔ لگے تو۔ ہن بیٹھا رہ۔ ویٹ چھڈی ہے۔ ساری ویٹ کے بیٹھا ہویا۔ ویٹی کھلا۔ ویٹ چھڈی۔ ہن خالی پیالی آئی۔ ہن لایا عبدالرحمان نوں اٹھا لیا، وی پی لے چاہ۔ گنی آ، اور میرے لے کر، اور مینوں پیالی دے۔ اور رکھا، ایتھے۔ ہاں جی، تے میں ناشتہ کرن لگا چاہ تے رس نال۔ تے کرایہ وغیرہ جیہڑا نا امی جان کول لا لیا، تے ہن جیہڑا ناشتہ کر تے فیر جیہڑا نا بس سٹاپ تے چلنا، تے اوتھوں جیہڑا نا کالج چلا جاساں۔ ہاں جی، تے ناشتہ وغیرہ جیہڑا نا میں کر لیا، تے ہن امی جان جیہڑا ناشتے والے برتن دھو رہی ہے۔ ہاں جی، میں ہن نا برتن دھو لیساں تے مڑ میں جھاڑو پھیر لیساں، پھیر کے نا مڑ عثمان علی پٹھے لا کے آیا نا۔ ہاں جی۔ او میں انہاں نوں کترا لیساں جی، کم تے مڑ گھر دے وچ پتر سارو دن مکدا وی نہیں۔ ہاں جی۔ جو اک جنے تے دوواں جنے تے ہوندا ہی نہیں، او مڑ باہر دا وی کم کریندے ہو، تے میں آکھیا چلو آپاں رل مل کے جیہڑا وی ہے نا، او آپاں رل مل تے کر لیساں۔ تے انہاں دے آون توں اگے اگے میں نا آ جھاڑو پھیر لیساں تے برتن ہی دھو لیساں تے دھو کے تے سارے سامنے صفائی پوچی مار لیساں۔ ہاں جی۔ ہاں جی۔ تے مڑ جیہڑیاں نے شاہین ہوری، او وی شاید سارو دے وی کریندی، سائمہ وی کریندی، میں نسیمہ تالی تے کم کرنا کوئی نہیں۔ مڑ آپ ہی کرنا پوندا، دو بال ہن، او وی نہیں کھلوندے۔ تے میں آکھیا چلو ہن بجلا کر لینے تے مڑ تاں جی آ جاندے تے جمع کر لیساں لا کے۔ اک تاں مینوں آئے پت بڑی مصیبت آ، پانی ڈھو تے باہر سٹا ہے، ایہہ پر میں کی کریے کی؟ ہونے تاں ہوئے ہی تھئی ہے۔ کسے دے میکے تے جاویے تے مڑ ادھر وی تاں نہ اگلے نت نت بندہ نہ ہی چنگا لگدا، اگلے آکھنا وی کہ ساڈے لیا کے تے جاندے۔ چلو ٹھیک ہے امی جان، مینوں لیٹ ہوندی پئی تے میں کالج چلنا۔ کچھ کپڑے میں کل دھو لیاندے آ، او اتوں بارش آ گئی تے کچھ سارے کپڑے خراب ہو گئے، کچھ میں کولن والے دھو لیاندے آ۔ کل تاں نا بجلی چلی ہوئی آ، جیہڑے آ اتھے کول آ، اتھے میں تھوڑے بہتے دھو لیاندے آ۔ او مڑ اتھوں پانی بھر کے تے میں کوئی نہ انہاں نوں صاف کیتا۔ کیونکہ جیہڑے رہندے نے، میں اج دھو نہیں سکے سکول دے آون توں اگے اگے۔ تے امی جان جیہڑا نا ہن جھاڑو پھیر رہی، برتن وغیرہ جیہڑے نے سارے دھو لئی سی، تے ہن جیہڑا جھاڑو پھیر رہی ہے۔ ہاں جی، میں کہنا میں آ، جھاڑو پھیر لواں۔ اج نہ جھاڑو، کل نہ گئی ہوئی اے نسیمہ، شہر گئی ہوئی اے، نسیمہ گئی ہوئی تے اوہناں نے لایا، لائے تے ایہہ وی نہیں صحیح، پر چلو گزارے طور تے ایہہ وی نکا تے بڑا جھاڑو آ، بڑی تے گھنی اوکھی نہیں نکلی اے لوکاں۔ اوہ چور کال نوں صاف کر کے تے دے۔ میں نا باقی تے سارا جیہڑا نا چوترا صاف ہی آ، تے ایتھے جیہڑا ناشتہ کیتا تے ایہہ جگہ تے جیہڑا نا گھٹا مٹی آ۔ میں کتنے ٹنٹ دے رہی ہاں، مڑ ایتھے میں روٹیاں پکاونیاں تے اوہ سارے کر صاف کر کے تے بہو کر دے رہی ہاں۔ ہاں جی۔ تے رنگ جیہڑی نا کافی ساری جیہڑی نا تلا گئی، کیونکہ کل جیہڑی نا بارش آ گئی آہی۔ کل تے جیہڑی نا بہت زیادہ خوبصورت لگدی پئی آہی۔ اوہ نا شاہین نے سوہنا کر تے سن بنایا۔ ہاں جی۔ پوتر بنا تے چلھا آپاں لگایا گیا، اوہ مٹی کے اوہنے سدا کے نا تے آ کے تے ایہہ وی بنا لیساں تے آ تندور وی صحیح سوہنا بڑا بنا لیا تے آ تھوڑا جیہا نا پئی اس مٹی جی تے اوہدے وچ تھوڑی جی رنگ پا کے تے آ تھوڑا جیہا سن آیا بنا۔ ہاں جی، رنگ ہور ہوندی نا تے مطلب کہ مڑ آ جیہڑے نا ساری نوں ہی مار چھڑی آ۔ ہاں، مڑ رنگ مٹی دے وچ۔ آ ایہہ سائیڈ توں جیہڑی نا تندوری رہ گئی آ۔ اوہ کچی جی تے مٹی ہوندی وچ، کچی مٹی دے رنگ رلی وے تے مڑ اوہ لاہی جانی، ایہہ کیہڑی پکی رنگ ہوندی جیہڑی لہوے نا۔ یا بارش وسے یا مینہ وے، پانی پیوے تے اس ویلے تو لاہ جاندا۔ چلو ٹھیک ہے امی جان، میں چلنا، ساجد جیہڑا نا باہر سکوٹر کڈھی کھلا آ۔ چلو جا، اللہ دے سپرد نی پت۔ جی تے میں کالج چوں گھر واپس آ گیا تے امی جان جیہڑے نے کپڑے دھو رہی ہے۔ کجھ جیہڑے نے کپڑے دھو تے سکنے پا دتے نے تے باقی جیہڑے نے دھو رہی ہے۔ تے امی جان سارے کپڑے دھو لئے؟ ہاں جی، آ تھوڑے جیہے رہندے، کوئی ساہ دھوتے تے کوئی آئے نا گرمی دے تے آئے اگے والے کپڑے کجھ دھو لئے، دوویں دھو کے اگے میں سکنے پا آیا ہاں۔ کجھ کل دھوتے آ جی، توں بارش آ گئی، کوئی کپڑے رہ گئے تے سارے دھوتے ہوئے خراب ہو گئے۔ اوہ میں آکھیا ہن دھو لینی آں۔ توں روٹی کھا لئی؟ ہاں جی۔ چلو روٹی کھا لے پت، تے میں اجے نہ ہی کھادی سی، شاہین نوں آکھ روٹی کھا تے ویندی تے میں تھوڑے جیہے کپڑے رہ گئے، دھو کے تے میں مڑ نا آ جانی ہاں گھر۔ جی، مڑ تھوڑا سک جاسن کپڑے، آئیں آ نہیں بڑے جمعہ پڑھنا، تیرے ابو وی سامان، اوہ میں آکھیا دھو کے سٹ لواں جی، سک جاسن، سکنے ہی نہ جی۔ اوہناں دے جمعے دی تیار ہوندا تے عثمان آیا کھڑا ہے، اوہ وی ہن نہا لیسی۔ نہا کے تے مڑ اوہ آ کے کپڑے اوہ وی پا لیسی تے واری آ تے تاں کہ سک جاسن، اگے کپڑے دھو کے سٹ آئی تار تے۔ باقی دے آ رہ گئے، دھو کے تے مڑ ہنے آ جانے۔ ہیں، بڑے ہڈو میرے گئے، پنجوں نال نکلدے نہیں، صرف آئی نا۔ ایہہ حساباں نال دھوتے تے حساباں نال نکلدے ہی نہیں۔ ہاں جی، اوہ بچے جیہڑے نے زمین تے ٹردے پھردے، رڑھدے رہندے نے، تاں دی وجہ توں مڑ مٹی لگی ہوندی۔ دوبارہ دوبارہ مار مار صابن۔ ہاں جی۔ امی جان جیہڑا نا روٹیاں پکا رہی، کیونکہ اچانک جیہڑے نا مہمان آ گئے نے، مامی جان تے ماموں جیہڑے نا آئے نے۔ عبدالرحمان دی امی نوں پچھن آئے ہن۔ ہاں جی۔ تے اوہناں واسطے میں روٹیاں پکاندی پئی ہاں، اگر ہالی تے اپنیاں روٹیاں the time نہیں ہویا۔ ہاں جی۔ تے اوہناں نوں پکا تے اوہناں چلو آپاں ہی ہن کھا لیساں۔ چلو ہن آپاں نے مڑ ساریاں پکا لیندے آں، جے تساں کھانیاں تے جے تے کھانیاں تے ہور پکا لے۔ نہ، ہنے پکا چھڈ، آپاں ہنے کھا لیساں سارے۔ ہاں، تے اوہناں نے بعد مڑ آ کافی سارا، میں آکھیا روٹی کھا تے جاؤ، اوہناں آکھیا نہیں روٹیاں اسی نہیں کھاندے۔ میں آکھیا اسی روٹی کھا تے جاؤ، جے اتنے بعد تو آ گئے، روٹی تے مڑ کھانی نہیں ہوندی۔ ہاں جی۔ تے اوہ پچھن آئے، مہربانی بھین بھرا جیہڑا دور توں آوے نا، ہاں جی۔ کھانا تے کھوانا ہوندا وی ہے۔ بالکل۔ تے زاہد ہی آیا بیٹھا ہے۔ زاہد اپنے چھڑیاں کیا دیکھ لا۔ عثمان آ، اور تو بند تے ساری چھڑیاں۔ اور بس۔ اوہناں نوں روٹیاں کھوا لئیاں تے ہن میں سب چیر ہوندا پیا تے سی نا۔ ہاں جی، کافی سفر جیہڑا انہیں نا ہے۔ تے اوہ اوہناں دے نال روندے پئے سن تے کہندا، آ جیہڑی بلا، اس وی نہ انج کرنا، اوہ اگے تے نالے آندی ہے جے، کہ اوہ جا پھر گل رہی ہے، نہیں تاں اوہناں نے اوتھے چھڈ تے آ جاندے، بالاں نوں اوتھے ہی جڑے رکھدے سارے۔ ایہہ بلا دا ابو تے امی آئے۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی، تے مہماناں نوں روٹی پانی جیہڑا نا کھوا لیا تے مہمان جیہڑے نے ہن چلے گئے نے۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ۔